الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ وعلی آلک الصلاۃ والسلام علیک یا نور العینین وعلى آلك وأصحابك يا امام القبلتين. گرامی منزلت عوام اہل سنت قرب و جوارتوں تشریف لے کے آن والے سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کافی دیر تو سرزمین جڑاں والا نل تعلق رکھن والے ساڑھے عقیدت مند محترم المقام عزت مآب جناب غلام نبی قادری صاحب سلامہ کہلمہ گاؤں تو ساڑھے مرید بیٹے محمد زبیر قادری سلامہ اور صدیق پارک تو جناب محمد حامد سلامہ نے، اور انہاں تو علاوہ دسوں بلکہ بیسیوں احباب نے بار بار یہ فرمائش کی تھی، اس خواہش کا اظہار کیتا کہ جی تسی ایک جمعۃ المبارک دے خطاب اندر ویران دی پراواں دی شان بیان کیتی، یہ ہن جلد ہی ایک جمعۃ المبارک دے خطاب وچ بھیناں دا مقام تے بھیناں دیاں فضیلتاں وی بیان کر کے سناؤ. چنانچہ آج دے جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب اسی خوبصورت حسین اچھوتے اور دل نو چھو لین والے سونے عنوان تے کچھ باتاں سماعت فرماؤ گے. خالق کائنات نے انسان دے ارد گرد 50 رشتے انسان نو عطا کیتے نے، لیکن سارے رشتیاں وچوں جڑے سب تو حسین کہلان والے سب تو عظیم کہلان والے رشتے نے نا، انہاں چوں ماپیاں تو بعد ایک رشتہ بھیناں تے بھراواں والا ہے. فی
فی زمانہ اس رشتے نو جگہ جگہ تے قبلہ ویکھیا جا رہا ہے کہ لوگ ٹھکرا دیندے نے. لوگ کہندے نے وہ جدوں بیوی بچے ہو جان بندے دیاں اولاداں جوان ہو جان پھر بھیناں کون تے بھرا کون. لیکن یاد رکھو اللہ پاک دا قرآن بار بار اللہ دے بنائے ہوئے رشتیاں دی حفاظت دا حکم دے رہا ہے اور قطع رحمی تو بغیر عذر شرعی تو رشتہ داری توڑن تو اللہ بار بار منع فرما رہا ہے اور اپنے کولوں ڈرن دا حکم فرما رہا ہے. فار ایگزامپل میں قرآن حکیم وچوں چوتھے پارے دی سورۃ النساء دی آیت نمبر 1 تلاوت کیتی ہے. آؤ بھیناں دی شان تے عظمت والے حسین عنوان دا آغاز اللہ دے پاک کلام تو کرنے ہیں. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا. ارشاد خداوندی ہو رہی ہے، اللہ حکم دے رہی ہے اے لوگو اتقو ربکم اپنے رب کولوں ڈریو. کون ہے تہاڈا رب؟ الذی خلقکم جن نے تانوں سبنا نو تخلیق فرمایا پیدا کیتا ہے. من نفس واحدۃ ایک جان تو پیدا کیتا ہے. نفس واحدہ تو پیدا فرمایا ہے. آباد رہی ہے نفس واحدہ تو ایک جان تو پیدا فرمایا یعنی حضرت بابا آدم صفی اللہ علیہ السلام بھی ذات گرامی تو پیدا فرمایا. وخلق منہا زوجہا پھر اس ایک جان وچوں اللہ نے اودا زوج پیدا کیتا یعنی ساڑھے بابا جی کریم آدم علیہ السلام دے وجود مسعود وچوں ساڑھی دادی اماں ساڑھی اماں جی حضرت اماں حوا صلاۃ اللہ علیہا وسلام اللہ علیہا نو پیدا فرمایا. اللہ فرماندے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً پھر تواڈے رب نے پیدا کر دیتے اس جوڑے وچوں بے شمار مرد بے شمار عورتاں نو پھیلا دیتا. میں قربان جاواں ساڈے ارد گرد ہزاراں رشتے نے پر انہاں رشتیاں وچوں ماں باپ دے رشتے دا جواب نہیں تے بھیناں بھراواں والے رشتے دی مثال نہیں. آہا میں نثار جاواں اج دے بندے کہندے نے قبلہ او جی صرف بیوی بچیاں والا ہی رشتہ ہوندا ہے باقی سارے رشتے بھیناں ساتھ چھڑ جاندیاں نے بھرا ساتھ چھڑ جاندے نے. اے تیرا توہم ہے تیرا وہم ہے. میں اللہ دا قرآن پڑھن لگا. اللہ فرماندا ہے واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام کولوں ڈر جائیو. کون ہے اللہ جد نام تے ایک دوسرے دے کولوں سوال کر دیو. والارحام آہا اللہ پروردگار کائنات فرماندے نالے رشتیاں دی بابت اللہ کولوں ڈر دے رہے ہو. او لوگو قطع رحمی تو ڈر دے رہے ہو. ایویں پینا پراواں تو مکھ نہ موڑیو. ایویں اللہ دی بنائی ہوئی رشتہ داری نہ توڑیو. ڈر دے رہے ہو نہ پینا پرامان الحسن سلوک کر دے رہی ہو. ان اللہ کان علیکم رقیبہ بے شک تو اڈا سب دا نگہبان اللہ ہے. میں قربان جاواں اے بندے پینا نو بوجھ سمجھ دینے جدوں اپنے بیوی بچے ہو جاندے نے جدوں اپنی فیملی دی ابتدا ہو جاندی ہے پھر کہندے ہن پینا دیاں ذمہ داریاں مک گئیاں. آ پینا نو بوجھ تے زحمت نہ سمجھ اللہ دی رحمت سمجھ. میں حضور دی
دی حدیث خوشبودار پڑھ کے خوشبو ماں بکھیرن لگا مسند امام احمد بن حنبل شریف الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی کل جلد 52 جلد نمبر 4 صفحہ نمبر 15 حدیث مبارکہ نمبر 2104 عن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من کانت لہو اختانی فاحسن صحبتہما ما صحبتاہ دخل بہم الجنت او کما در یتیم آباد رو میرے تے تواڈے نبی کریم علیہ السلام دیاں بلیاں مسکرائیاں تے خوشبودار زلفاں لہرائیاں میرے نبی دا سلسلہ کلام صحابہ کرام نے ہمہ تن گوش ہو گئے حضور دے کلام نو سنن دی میرے نبی پاک علیہ السلام نو اپنی عادت جاری رکھ دینے اور سن دے کینے تے ساڑھے تک پہنچان دے کینے ابن عباس فرماندے نے آمینہ دے لال نے ارشاد فرمایا من کانت لہو اختانی او لوگو اللہ نے جس میرے بلند تالے امتی نو اللہ نے اپنے جس خوش قسمت بندے نو دو پہنا عطا کی تیاں سبحان اللہ اے پہنا دے پرا دی عزت آمینہ دے لال دیاں پاک بلیاں تے آ گئی ہے سرکار فرماندے نے جنہوں اللہ نے دو بہنہ عطا کی دیاں فَأَحْسَنَ صُحْبَتَهُمَا مَا صَحِبَتَاهُ جدو تک اپنے ویر دے کول جائیاں ویرا اونا نل حسن سلوک کردہ رہا اونا دی روٹی پانی دا خیال رکھدہ رہا اچھی تعلیم اچھی تربیت اچھی خوراک دا بندو بست کردہ رہا اونا دے ہتھاں تے مہندی ویکھن واسطے بے قرار رہا اونا دے اچھے رشتے لب کے شادیاں کی دیاں تے اپنا رشتہ پھین پرا والا بحسن و خوبی نبھایا سونیا او دا کی مقام ہے سرکار فرماندے نے گارنٹی میں حسنین دا نانا ابو دے کے جا رہے ہیں لوگو جڑا دو پہنا نل حسن سلوک کرے گا نا اس زمانت میں پیا دینا آمینہ دا لال پیا کہندے بیٹے آباد رہو سرکار فرماندے نے داخلہ پیہی مل جنتا او پاکاں والا پرا اپنیاں اونا دوما پہنا دے صدقے نال جنت جد داخل ہوئے گا پہنا نل پیار کریا کرو آباد ربو قبلہ اللہ نظر بد تو محفوظ رکھے اور پہنا نل پیار کرو گے تے اونا دے منہ وچوں تواڈے واسطے دعا ماں نکلن گیاں تے اے بڑی بڑی خوش قسمتی ہے تے میں لکھیے پراجے ڈا جگہ دل وچ بنا لیندہ پہنا دی بنا لیندہ پراجے ڈا جگہ دل وچ بنا لیندہ پہنا دی بنا لیندہ پہنا دی پراجے ڈا جگہ دل وچ بنا لیندہ پہنا دی بڑا خوش بخت ہندہ جو دعا لیندہ پہنا دی دعا لیندہ آباد رب
مسکرا کے اپنی اپنی بھیناں نوں یاد کر کے بھیناں دی شان بیان کرو نا. اے ساڈے مرید نے محمد اشفاق قادری صاحب گوجرا تو عمرہ شریف تے جا رہے نے 10 تاریخ نو. اللہ پاک انہاں نوں خیر نہ لے جائے تے سانوں سب عاشقان مصطفیٰ نو اپنے بندیاں نو اور مدینے دی زیارت دے طلبگاراں تے اپنی رحمت دے امیدواراں نو بار بار مکہ مدینہ دی با ادب حاضری نصیب فرمائے. آباد رہیے, مسکرا کے بول دیو آمین. ہن اپنی اپنی بہن نو یاد کر کے مسکرا کے کہنے تسی اپنے ہونٹ کھولنے نے, میرے کریم رب نے اپنی رحمت دے دروازے کھولنے نے. بڑا خوش بخت ہندا جو دعا لیندا بہنا دی, کہو نا دعا لیندا بہنا دی. بڑا خوش بخت ہوندا جو دعا دی, دعا لیندا بہنا دی, کہو نا یار. بڑا خوش بخت ہوندا جو دعا دی. آباد رہیے, دعا لیندا بہنا دی. ایک باری نعرہ مار کے اپنی اپنی بہناں دی شان بیان کرو تو میں اگلی تقریر کر تک پہنچاواں. بڑا خوش بخت ہوندا جو دعا دعا لیندا بہنا دی. بڑا خوش بخت ہوندا جو دعا پترو آباد رو, مترو شاد رو. میں اگلی حدیث مبارکہ شامل خطاب کرن لگا. سنن ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1916 پڑھن لگا. ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من کانت لہ ثلاث بنات او ثلاث اخوات فاحسن او ابی بنتان او اختان فاحسن صحبتهن واتق اللہ فیہن فلہ الجنت او کما السلام فرما دینے من کانت لہو ثلاث بنات او اخوات. جس بندے نو اللہ پاک نے 3 تیاں دیتیاں او ثلاث اخوات یا پھر 3 بہناں دیتیاں. نہیں جملے تے غور کیتا, سار اٹھاؤ میرے پترو. سمجھدار احباب بیٹھے ہو اسکولاں کالجاں دیاں ماراں کھا کے تسی اس رتبے تے اس مقام دے حصول حاصل کرن وچ کامیاب ہوئے ہو. میں قربان جاواں مصطفیٰ پاک فرمان دینے. آباد رہیے, جنوں اللہ پاک نے 3 تیاں دیتیاں یا 3 بہناں دیتیاں, پھر نہیں تسی غور کیتا. اور جنوں اللہ نے 3 تیرانیاں دیتیاں یا پھر 3 بہناں دیتیاں, پتہ چلیا سرکار چاندے نے لوکاں نو سمجھ آئے تیاں تے بہناں وچ کوئی ایڈا فرق نہیں جے ہوندا. تیاں تے بہناں وچ کوئی ایڈا فرق نہیں جے ہوندا. اسی واسطے قبلہ ساڑھے بزرگ کہندے ہوندے سن, آپا وڈی ہووے بہن وڈی ہووے تے ماں بن کے چھوٹیاں نو پال دیندی ہے. بہن چھوٹی ہووے تے دھیاں دی جگہ تے لاڈ لڈان دی ہے. میں قربان جاواں, ایک سیانیاں دی گل سی, ساڑھے ورگے نیانیاں دی گل پچھو. میں تے 40 سال دا تجربہ 2 لفظاں چینج بیان کرانگا. قبلہ بہن چھوٹی ہووے یا وڈی ہووے, پرا چھوٹا ہووے یا وڈا ہووے, بہن اپنے پرا نو باپ دی ڈیتھ تو بعد اپنا باپ سمجھ دیئے. بہن دیاں امید بھریاں نظروں ہمیشہ ویرے دے چہرے ول رہندیاں نے. جویں ابا جی سوٹ بھیج دے سن ویرا بھی بھیجے گا, جویں ابا جی عیدی دین دے سن ویرا بھی دے گا, جویں ابا جی فون کر کے حال چال پوچھ دے سن ویرا بھی
پوچھے گا آکڑ خانوں تے چودھریو تیاں دا حق دے کے بھیناں دا حق مارن والیو تیاں تے بھیناں چ کوئی ایڈا فرق نہیں ہوندا تے ساڈے او منڈے جنہاں دیاں شادیاں تو بعد اولاداں ہو جاندیاں نے تے اولاداں وڈیاں ہو جاندیاں نے تیاں جوان ہو جاندیاں نے ادھروں بھیناں وی کواریاں بیٹھیاں ہوندیاں نے تے منڈا کہندا ہے شاہ جی ہن بھیناں میری تے ذمہ داری نہیں نا ہن ابو ویاوے بھیناں نو میں اپنیاں تیاں ویاواں گا باپ اپنیاں تیاں ویاوے نہ ظلم کریا گئے مصطفیٰ پاک دی گل من او پار پرا پاویں شادی شدہ بھی ہو جاویں پھر بھی بھیناں دے سر تے باپ بن کے چھاں کر دے چنگے لگ دے نے اگے جا کے اس عنوان تے ایک سونی جی گل پیش خدمت کراں گا اے جڑی گل کرن لگا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا سرور کائنات فرماندے نے جنوں اللہ پاک نے 3 دھیاں دتیاں یا 3 بھیناں دتیاں پھر سرکار نے سوچیا ہوے گا ممکن ہے کئیاں دے گھر 3 دھیاں نہ ہون 3 نہ ہون 3 بھیناں نہ ہون مصطفیٰ پاک دے دریائے کرم وچ رحمت والی چھل آئی سرکار نے زلفاں لہرا دتیاں تے بلیاں حضور دیاں مسکرا دتیاں فرمایا اب ابنتانی او اختانی ٹھہرو اے خوشخبری او دے واسطے بھی ہے اے سعادت دا حصول او دے واسطے بھی ممکن ہے او جنوں اللہ نے 2 دھیاں رانیاں دتیاں یا 2 بھیناں دتیاں فاحسن صحبتہن واتق اللہ فیہن او اپنیاں دھیاں تے بھیناں نال حسن سلوک کردا رہیا انہاں دی بابت اللہ کولوں ڈردا رہیا بیٹے سر اٹھاؤ ہن سمجھے ہو میں آیت کیوں پڑھی سی قرآن پاک وچوں سورہ نساء دی فرسٹ آیت پاک اللہ فرماندا ہے واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام او لوگو جے نام تے اللہ دے نام تے منگدے ہو نا ایک دوجے کولوں اس اللہ کولوں ڈرو تے رشتہ داری بغیر عذر شرعی تو توڑن تو ڈرو اور رشتہ داریاں نہیں توڑی دیاں اللہ کولوں ڈری دا سرکار فرماندے نے جڑا اپنیاں بھیناں نو پالدا رہیا تے انہاں نو روایا نہیں ظلم نہیں کیتا انہاں دی پسند نا پسند دا خیال رکھیا اوے انہاں نو راضی کیتا اللہ کولوں ڈر کے سرکار فرماندے نے فالہ الجنت فاطمہ دا باپا گارنٹی دے رہا ہے اللہ دی بارگاہ چ اس بندے واسطے جنت والا انعام جے برکتاں عطا فرمائے خوش رہو اچھا مہربانی قادری صاحب آپ زندہ باد اور تمام علماء عوام اہل سنت زندہ باد اے ساڑھے ایک عالم دین رجانہ تو تشریف لے آئے نے انہوں نے اولاد واسطے دعا دی خاطر کیا ہے اللہ سمیت انہوں دے سب ساڑھے پہنا پرامانو جنہ دے کول مٹھے میوے اولاد والے نہیں اللہ اے شیریں میوہ سب نو عطا فرمائے قبلہ توجہ کرنا سرکار فرمان دینے جن نے 2 پہنا نو پالیا اللہ کو لو جنت لے گیا ہے تو اے نہ سمجھ کہ منوں کی ملے گا پہن نو بیاں تے منوں کی ملے گا اللہ کو لو جنت ملے گی اور کی لینا ہے اسی واسطے تے پھر میں لکھی ہے بڑا خوش بخت ہندہ جو دعا لیندہ پہنا دی دعا لیندہ پہنا دی نعرہ مار کے کہو نا بڑا خوش بخت ہندہ دی دعا لیندہ بلکہ ایک حدیث مبارکہ دے الفاظ ایوی نے حضور فرماندے نے جن نے 3 پہنا 3 تیاں یا 2 پہنا تے 2 تیاں پال کے جوان کر کے اچھی جگہ تے بیاہ دیتیاں حضور فرماندے نے کن لہو حجابا من النار قیامت والے دن او تیاں رانیاں تے او دیاں او پہنا اس بندے واسطے اس پرا تے باپ واسطے جہنم تو پردہ تے آڑ تے حجاب بن جان گیاں تائیں تے کہہ رہیاں بڑا خوش بخت ہندہ جو دعا لیندہ پہنا دی دعا لیندہ شاباش
کاش بڑا خوش بخت ہوندا جو دعا میں صدقے جاواں صحیح ابن حبان دی حدیث مبارکہ نمبر 447 یعنی 447 نمبر حدیث صحیح ابن حبان مصطفیٰ جان رحمت فرماندے نے جس بندے نو اللہ نے 3 کاکیاں دتیاں یا 3 بہناں دتیاں یا پھر 2 بیٹیاں یا پھر 2 بہناں دتیاں سرکار فرماندے نے انہیں حسن سلوک کیتا یا تے انہیں بڑیاں کر کے جوان کر دتیاں یا بڑیاں کر کے جوان کر کے بیان تو پہلے وہ دی ڈیتھ ہو گئی بندہ اپنیاں بہناں نو بے یارو مددگار اللہ رسول دے آخرے تے چھڑ کے دنیا تو چلا گیا سونیاں او دا کی مقام ہے میرے والے دیکھیو قبلہ ہن تقریر نو یادگار بنان لگا ہے حدیث شامل ہے تقریر کر کے حضور نے انج کر کے قبلہ میرے والے دیکھیو انج کر کے 2 انگلیاں اٹھائیاں ملائیاں فرمایا کنت انا وہو وفی الجنت کہاتین او میں تے او بہناں دا رکھوالا بن کے اونا دیاں عزتاں اونا دی تعلیم و تربیت عزت دی حفاظت دا ذمہ اونا دی شادی تے جہیز دا ذمہ چکن والا او میرے امتی جنت وچ انج کٹھے ہومانگے جویں آمنہ دے لال دیاں 2 نبوت والیاں انگلیاں کٹھیاں نے بڑا خوش بخت ہوندا جو دعا لیندا بہناں دی جنہوں میرا عنوان پسند آیا ڈائریکٹ دل تے اثر کر گیا وہ بچے وہ بندے وہ بزرگ بولن گے سینے دا زور لا کے اپنیاں بہناں دی شان بیان کرن گے بڑا خوش بخت ہوندا جو دعا دی دعا لیندا شریعت اس گبھرونو سلامی پیش کر دی تسی کہندے ہو شاید پلوان ہووے جڑا کبڈی دے میچ جتے میں کہنا پلوان ہووے جڑا اپنیاں ذمہ داریاں اسلام دے قوانین دے مطابق پوریاں نبھاوے پلوان ہوئے جڑا بیوی نو چانڈ مارن تو پہلے 1000 واری سوچے تے اٹھیا ہویا ہاتھ قصور بھی بیوی دا ہوئے تے معاف بھی کر دے تے تھلے کر لوے گبرو میں انہوں کہنا پلوان میں انہوں کہنا شریعت اس گبرونو سلامی پیش کر دیئے جو ڈولی اپنے موڑے تے اٹھا لیندا بہناں دی اٹھا لیندا بہناں دی بڑا خوش بخت ہوندا جو دعا لیندا بہناں دی پھر کب ہونا بڑا خوش بخت دی دعا لیندا بہناں دی زمانے دے مصائب نو ٹھوکر لا نہیں سکدے زمانے دے مصائب نو ٹھوکر لا نہیں سکدے کلیجے نال لا کے جو بلا لیندا بہناں دی بلا لیندا بہناں دی کبو نا بڑا خوش بخت ہوندا جو دی دعا لیندا بہناں دی بڑا خوش
میں نثار جاواں قبلہ بہت شکریہ میرا ساتھ دیندے رہو تواڈیاں اکھاں نوں ہنجواں دے پانی نال غسل دلوا کے تانوں گھراں نوں بھیجاں گا اپنیاں اپنیاں بہناں دے چہرے اپنے ذہناں وچ لے آؤ خاکے بناؤ بچپن تو لگ کے ہن تک بہناں دیاں نیکیاں یاد کرو پھر میرے ایک جملے نوں عشق و محبت دی ترکڑی چ رکھ کے تولو قبلہ بہناں او ہوندیاں نے جڑیاں پراواں ول ودن والیاں مصیبتاں نوں اپنے کلیجے تے انہاں سٹاں نوں اپنے دل تے سہ لیندیاں نے میں قرآن پاک وچوں نہ دساں ایک بہن نے جان ہی اللہ دے حوالے بھرا واسطے کر دیتے او بہن کون سی حضرت نبی موسیٰ علیہ السلام دی بہن سیدہ ام کلثوم میں نثار جاواں بعض نے مریم نام لکھی ہے لیکن بعض نے حدیث پاک دے اندر جڑا درج کیتا گیا ہے نا حدیث پاک وچ آیا ام کلثوم نام ہے یہ حدیث پاک پتہ کتھے لکھی ہے تفسیر ابن کثیر سورہ تحریم دیاں آیتاں دے تھلے لکھیا ہویا ہے جتھے نبیاں دیاں بیویاں دا ذکر ہے میں قربان تے نثار جاواں جدوں حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا دے وصال دا ویلا قریب آیا آمینہ دلال سرانے بیٹھے ہوئے نے حضرت خدیجہ دے متھے تے ہاتھ رکھیا ایک اور روایت وچ اے بھی موجود ہے سرکار نے فرمایا خدیجہ کچھ کھان نو دل کر دے جی حضور انگور کھان نو دل کر دے سرکار کائنات گئے تھوڑی دیر بعد واپس آ گئے تے پلیٹ چپا کے کھجوراں دا گچھا لے کے آندا تے نبی پاک علیہ السلام توڑ توڑ کے کھلان لگ پے خدیجہ مسکرا کے کہندیاں نے سونیاں عرب وچ مکے وچ اس ویلے انگوراں دا سیزن نہیں اے کتھوں لے آندے نے بلاں تے ہاتھ رکھ کے سرکار کہندے نے خدیجہ تیرے لئی اللہ نے جنتاں چوں بھیجے نے میں قربان جاواں ہن حضور نبی پاک علیہ السلام نے بوقت اجل بیٹے آباد رہو جبین حیات تے درخشندہ ستارے بن کے تا دیر چمک دے دمک دے رہو مصطفیٰ کریم نے متھے تے ہاتھ رکھ کے فرمایا اے خدیجہ جدوں جنت وچ جاویں گی نا میریاں بیویاں نو اپنیاں سوتنا نو میرا سلام کہہ دے حضرت خدیجہ باوجود ہے کہ وقت اجل آپ دے پاک بلاں تے مسکراہٹ بندے دے چہرے تے آ جاندی ہے آخر وقت اجل نا تے نبی پاک علیہ السلام نو ویکھ کے کہندیاں نے سونیو اے تے مینوں وی ادراک مینوں وی پتہ ہے نا کہ تسی جدوں دی میرے نال شادی کیتی ہے نہ میرے تو پہلے کس نال شادی کیتی سی نہ میرے نال نکاح کرن تو بعد تا وقت اخیر میری اجل دے وقت تک تسی حضور کس نال شادی نہیں کی تھی جنت جو کیڑیاں میریاں سوتنا پہنچ گئیاں نے کیڑیاں تواڈیاں بیویاں پہنچ گئیاں نے مصطفیٰ پاک نے متھے تے ہونٹ رکھ کے چوم کے فرمایا خدیجہ حضرت عیسیٰ نبی علیہ السلام نو جنم دین والی بغیر باپ تو حضرت بی بی مریم اور حضرت موسیٰ علیہ السلام نو پالن والی ناپاک فرعون دی پاک بیوی آسیہ بنت مزاحم تے حضرت موسیٰ بن عمران علیہ السلام دی بہن ام کلثوم انہاں تنہاں نو رب نے میریاں ووٹیاں بنا کے جنت وچ میرے نال انہاں دا نکاح کر چھڑیا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت اللہ پاک تانوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے گھمکولوی صاحب انہاں سمیت جتنے بھی بیمار نے ساڈی مسجد دے نمازی اس محلے دے لوگ قرب و جوار تو آنے والے لوگ اللہ سبنا نو صحت کاملہ دے نال لمبیاں زندگیاں عطا فرمائے میں قرآن وچوں ایک بہن دا ذکر چھیڑن لگا جن نے جان دی پرواہ نہ کیتی اپنے ویرے واسطے جدوں فرعون پلید نے خواب ویکھیا نا خواب ویکھ کے اپنے نجومیاں نو درباری چی کٹھا کر لیا معبرین نو کہن لگا میں خواب ویکھیا تے معبراں تے نجومیاں نے آکھیا بادشاہ سلامت تیرا اقبال بلند ہوئے تیرا خواب غمازی کر دے ایک بچہ پیدا ہون والا ہے جڑا تیری ساری سلطنت نو طاقت و تاراج کر کے رکھ دے گا جڑا تیرا غرور مٹی وچ ملا کے رکھ دے گا جدو حضرت موسیٰ علیہ السلام دی ولادت دی بشارت نجومیاں
مصوریہ تے معبراں دیاں زباناں چ سنی نہ تے پریشان تے متفکر ہو گیا انہیں منصوبہ سازیاں کیتیاں بچے قتل کرانے شروع کر دیتے بیٹے انہیں ہزاراں بچے قتل کرا دیتے لیکن جاندا نہیں سی اللہ جس کام دا ارادہ کر لیندا ہے او ہو کے رہندا ہے کیونکہ او دی شان ہے واللہ علی کل شیء قدیر ہر چیز تے قدرتاں رکھن والی ذات ہے وہ بڑا ڈاڈا جے فعال لما یرید میں قربان جاواں اللہ سب کچھ جاندا ہے جو اسی کرنے او بڑیاں ڈاڈیاں طاقتاں والا ہے اودے کولوں ڈریا کرو حضرت موسیٰ نے آنا سی فرعون دی نک وچ نکیل پان واسطے سو حضرت موسیٰ علیہ السلام آ گئے جدوں جنم دے دتا نہ آپ دی والدہ ماجدہ نے ہن ڈردیاں نے کہ فرعون دے سپاہی آ جان گے میرے بچے نو اٹھا کے لے جان گے شہید کر دین گے اللہ دا قرآن نقشہ کھچدا ہے آہا اے پیارے پیارے رشتے اللہ دا قرآن سمجھا رہے ہیں او ماما ماما ہی ہوندیاں جے او پہنا پہنا ہی ہوندیاں جے باپ باپ ہی ہوندے جے پرا پرا ہی ہوندے جے انہاں دی جگہ دنیا دا کوئی دوسرا بندہ نہیں لے سکدا 20واں پارہ سورہ قصص دی آیت نمبر 7 اللہ فرماتا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ راضی بیٹھے ہو سارے اور اوحینا اسی وحی کیتی الہ امی موسیٰ موسیٰ علیہ السلام دی ماں وال ایتھے وحیون وحی تو مراد وحی جنہوں عام پنجابی اردو چسی وحی کہنے ہیں وحیون لفظ ہے یہ جڑی وحی ہے نا اس معنیاں چ نہیں کہ حضرت جبریل امین جے میں پیغمبراں وال وحی لے کے آندے سن اس طرح نہیں اس وحی تو مراد الہام یعنی اللہ نے اپنی ولیہ حضرت موسیٰ پاک دی پاک ماں دے پاک دل وچ خیال پا دیتا القا کر دیتی یہ گل اپنا حکم الہام کر دیتا فرمایا تو ڈرنی کیوں ہے ان القیہی بس چپ کر کے اپنے شہزادے نو دودھ پلا اپنے شہزادے نو دودھ پلا پتہ کی فَإِذَا خِفْتِ عَلَيْهِ جدوں تینوں اپنے بچے دے بارے ڈر لگے نا کہ فرعون دے سپاہی نہ آ جان فوجی نہ آ جان پھڑ کے نہ لے جان تے پھر تو پتہ کی کرنا ہے فَأَلْقِيهِ فِي الْيَمِّ ایک صندوق وچ پا کے دریا دے حوالے کر دے اس بچے نو دریا دیاں منہ زور موجاں دے سپرد کر دے اسی جانیے تے ساڈا کلیم جانے اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا اے ام موسیٰ ساڈا تیرے نال وعدہ رہیا ولا تخافی تو ڈرنا بھی نہیں ولا تحزنی تے تو غم تے حزن بھی نہیں کھانا انا رادوہ الیک ساڈا تیرے نال وعدہ رہیا اسی تیرا پتر تینو سلامت سلامت لوٹا دیواں گے وجائلوہ من المرسلین تے انہوں اپنے رسولاں وچوں کران گے یعنی انہوں اسی رسول بنا کے بھیجی آئے ایک دن نو آوے گا جدوں تیرا چان پوری دنیا نو مخاطب کر کے کہہ رہا ہوئے گا لوگوں میرا کلمہ پڑھ لو میں وحدہ لا شریک اللہ دا بھیجیا ہویا کلیم نبی بن کے آیا وا اللہ میرے ویرے دے اتھرواں نو قبول کر لے جس محفل پاک اندر کوئی بندہ اللہ تو ڈر کے نبیاں دے عشق وچ حضور دی آل اصحاب دے پیار وچ اپنے ماپیاں دے دکھ وچ رو پیندا ہے قبلہ و محفل ایتھے بھی کامیاب ہوندی ہے اوتھے بھی کامیاب ہوندی ہے میں قربان تے نثار جاواں حضرت موسیٰ علیہ السلام دی امی جان نے ایک نجار نو بلایا لکڑی دا صندوق جا بنایا لمبا واقعہ پتر میں ٹو دی پوائنٹ پہن والا کردار پیش کرن لگا حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام نو بڑھائی دے بنائے ہوئے اس مضبوط لکڑی دے صندوق چے وچ بند کیتا حضرت جناب
اُمّے موسیٰ نے رکھیا دریا وچ اللہ دے سپرد کر دیتا موجاں دے حوالے کر دیتا میں صدقے جاواں ہن دل تے چھریاں چل گئیاں اللہ دا وعدہ جھوٹا تے نہیں ہو سکدا پر میں کدرے ہوواں گی میرا بچہ کدرے ہوے گا مینوں کیویں پتہ لگے گا میرا چن کس حال وچ ہن ماں نوں چاہیدا سی ایک نگران بھیناں دی شان دی تقریر نو قبلہ یادگار بنان دی کوشش کرن لگا قرآن حکیم وچوں نقطہ پیش کرن لگا ماں نے سوچیا میرے پتر دا بہتر نگہبان مجازی اعتبار نال کون ہو سکدا ہے تے ماں دے ذہن چ جڑی تصویر آئی او موسیٰ دی بہن دی اپنی بیٹی دی تصویر میں نثار جاواں اج بھی اللہ دی قسم ماواں جدوں وانڈے جاندیاں نے بہن بڑی ہووے تے کہندی ہے بچے سکولوں آن تے ویریاں نو روٹی پکا کے دیوی نیتیے اپنے ویراں دا خیال رکھی بہن چھوٹی ہووے تے ماں متھا چوم کے کہندی ہے لالا کم تو آئے گا اپنے ویرے نو اپنے ہاتھ نال روٹی بنا کے کھلاوی انہوں میرے ہاتھ دیاں روٹیاں چنگیاں لگ دیاں نہیں او ہوٹلاں دی روٹی پسند نہیں کردا اپنے ویرے نو اپنے ننے ہتھاں نال کھانا بنا کے کھلاوی اج بھی ماں باپ دی نظر وچ اگر بھراواں نو کوئی سنبھالا دے سکدا ہے اگر کوئی صحیح معنیاں چ نگہداشت کر سکدا ہے تے بہناں کر سکدیاں نے میں قربان جاواں قبلہ ایتھوں تقریر چھڈ کے میں ایک خوبصورت گل شامل تقریر کرنا چاہواں گا او وقت پے جائے نا بہناں اپنے ویراں واسطے ہر حد تو گزر جاندیاں نے جان بھی دے دیندیاں نے پر اپنے ویراں ول ودن والیاں بلاواں نو اپنے سینے تے کلیجے تے روک لیندیاں نے اے جڑی گل پڑھن لگا یادگار گل ثابت ہوے گی امام راغب اصفہانی دی عربی کتاب مستطاب محاضرات الادباء و محاورات الشعراء والبلغاء بیروت تو عربک لینگویج وچ 2 جلداں دی چھپی ہوئی کتاب جلد نمبر 1 صفحہ نمبر 434 مسلمان کوان والے ظالم حکمران حجاج بن یوسف دا دور ایک عورت نو دربار وچ پیش کیتا گیا اس عورت دے خامند نو اس عورت دے بیٹے نو تے پرا تیناں مرداں نو حجاج نے پھانسی دا آرڈر دے دیتا ہے سر قلم کرن دا حکم دے دیتا ہے کسے مرڈر کیس وچ مطلوب سن انہیں سزا سنائی سی نہ تیناں بندیاں دے سر تنا تو جدا کر دیتے جان کٹہرے وچ بی بی کھلوتی ہوئی ہے دوسرے پاسے ایدہ خامند کھلوتا ہویا ہے ایدہ پرا کھلوتا ہویا ہے ایدہ بیٹا کھلوتا ہویا ہے عورت دے اتھرو رک نہیں رہے حجاج بن یوسف کہن لگا اے بی بی تیرے اتھرواں تے ترس آیا ہے اختاری واحدم منہم جا میں حاکم وقت اپنے عہدے دا فائدہ اٹھا کے میں اللہ دی رضا واسطے تیرے تے رحم کرنا وا انہاں تیناں وچوں ایک بندہ میں چھڑ دینا وا تیری پسند نال تو اختیار کر لے انتخاب کر لے انہاں تیناں وچوں جنوں چاہنی ہاتھ پھڑ کے جان چھڑا لے انہوں اپنے نال کر لے جا اس بی بی نے ایک واری تیناں ول ویکھیا حجاج کہن لگا تیناں چوں کنوں آزاد کرانا چاہنی ہے بی بی کلیجے تے ہاتھ رکھ کے کہندی ہے میرے ویرے نو چھڑ دیو کہندی ہے میرے ویرے نو چھڑ دے وہ حجاج دیاں یکھاں طوفان عشق بہان لگ پئیاں رو کے کہندہ ایک باری پھر سوچ لے اے جڑا تیرے سامنے تیرے سر دا تاج تیرا ہسبینڈ کھلوتا ہے یہ وہی بندہ ہے جن نے کھوتیاں ریڑیاں چلائیاں جن نے منڈی چ سبزیاں ٹوئیاں تیرے واسطے جن نے لوکاں دیاں جتیاں پالش کیتیاں بی بی تیرے واسطے جن نے لوکاں دے پویاں دیاں نالیاں صاف کیتیاں تیرے واسطے جن نے زمانے دی جنگ لڑ کے رزق حلال کھٹ کے تیرے واسطے لے آندا یہ تیرے سر دا تاج جدے واسطے ہر نماز تو بعد ہاتھ اٹھا کے اللہ دی بارگاہ چ دعاواں منگنی ہے یہ تیرا خامند انہوں نہیں چھڑانا تے دوجے پاسے ویکھ یہ تیرے جگر دا ٹکڑا ہے جنوں 9 مہینے قلب دے قریب اپنے پیٹ وچ رکھ کے دنیا تے لے
آندا ہے جدیاں خوشیاں تیریاں خوشیاں نے جدے دکھ تیرے دکھ نے جنوں اپنے وجود وچوں خون دتا ہی جنوں اپنا دودھ پلا کے جوان کیتا ہی اس اپنے جگر پارے نو نہیں بچائیں گی تے اپنے بھرا نو بچان دی کی وجہ ہے انہاں دوواں دا تینوں درد نہیں اینوں کیوں بچا رہی ہیں کلے نو انہاں دی سفارش انہاں وچوں کسے ایک دی سفارش کیوں نہیں کیتی تے عورت دیاں چیخاں نکل گئیاں قبلہ جڑا انہیں عربی جملہ بولیا منو کدرے ایک جملہ اس مائی دے منہ وچوں لکھیا نکلیا ہویا جملہ کدی قبلہ لکھن دا موقع ملے میں سونے دے پانی نہ لکھ کے لوکانوں وکھاندا پھرا اے ہوندیاں جے پہنا جنہ نل تسی زیادتی کر جاندے جنہ دا جائیداد وچ حق رکھ جاندے او جنہ نو 5 لاکھ دا جہیز دے کے 1.5 کروڑ دی جائیداد دا حصہ ہڑپ کر جاندے اے ہوندیاں جے پہنا عورت نعرہ مار کے پرے دربار وچ کہندی ہے اے حاکم وقت میں اپنے ویرے نو چھڑان دی تاں خواہش کیتی ہے کیونکہ الزوج موجود والولد مولود والاخ مفقود اگر اللہ نے منو زندہ رکھیا اگر شامہ دی ڈوری سلامت رہی میرے عزیز میری شادی کر دینگے خامد پھر لب سکتا ہے اگر اللہ نے زندگی دیتی شادی ہو گئی وہ تینجاں پتر تے پھر جم سکتے نے پر اے نال دا جمعہ ویرا نہیں لبنا نہ ماں دنیا تے آوے نہ باپ دنیا تے آوے نہ نال دا جمعہ ہویا پرا ملے جدوں حجاج نے اتنی گل سنی پرے دربار وچ نعرہ مار کے پگڑی دے پلو نل اکھاں دے ہنجو صاف کر کے گینڈا ہے او لوگو گواہ ہو جاؤ افوت ان جماعتہم لحسن کلامیہا اس عورت دی اپنے پرا نل پیار تے محبت ویکھ کے اے دے کلام دا حسن ویکھ کے میں دے پرا نومی اے دے بیٹے نومی اے دے خامند نومی سزائے موت تو بری کر چھڑیا قبلہ آپ زندہ باد بڑا خوش بخت ہندہ جو دعا لیندہ پینا دی دعا لیندہ پینا دی جنہاں نو یاد ہو گیا یہ مصرع بار بار کہنا ہے بڑا خوش بخت ہندہ جو دعا تے میں ایک کلام مکایا نہیں پتر آخر تے میں دوسرا بھی نواں کلام پنجابی زبان دا لکھ کے لے آیا حجے تے تو انو وہ سنانا ہے بڑا خوش بخت ہندہ جو دعا حضرت موسیٰ کلیم دی پہن نو طلب کر لیا ماں نے قریب کھڑا کر کے فرمایا پترے تیرانیے ویخ میں تیرے پرا نو صندوق وچ رکھ کے دریا برد کر دیتا ہے اللہ دے سپرد کر دیتا ہے او در ویخنا ذرا میرا پتر تیرا پرا میں صندوق چ رکھ کے حوالہ خدا کر دیتا ہے لہذا ادھے نال نال جا کدھر دشمن تیرے پرا نو شہید نہ کر دین نگہ داشت کری ویخ دی روی نگرانی کردی روی حضرت جناب موسیٰ علیہ السلام دا صندوق رڑیا جا رہے ہیں تے پین نال نال پئی جاندی اللہ دا قرآن نقشہ کھچ رہے ہیں 20واں پارہ سورہ قصص دی آیت نمبر 11 اللہ ارشاد فرمان دے وقالت لأختہ قصیہ فبصرت بھی ان جنوب وهم لا یشعرون حضرت
جناب موسیٰ دی امی جان نے اپنی بیٹی نو حضرت موسیٰ دی بہن نو فرمایا قصفی تیے پیچھے پیچھے ٹر جا اپنے ویرے دا خیال رکھی آئے ہائے اے بچپن دیاں محبتاں اے کون بھلاوے قبلہ اپنیاں بہناں دے لاڈ تے بہن پیچھے پیچھے نال نال صندوق دے ٹر پئی فبا صورت ویکھ دی وی اے بھی حضرت موسیٰ وال صندوق وال انچونو بین لیکن سائیڈ تے ہو کے ویکھ دی کدرے کسے سپاہی نو شک نہ ہو جائے کہ اس بچی دا اس صندوق وچ کوئی خزانہ ہے یا وچ کوئی دی اپنی گواچی ہوئی چیز ہے وہم لا یشعرون میں قربان جاواں اللہ دا قرآن نقشہ کھچ دے حضرت موسیٰ دی بہن چاندی ہے کہ کسے نو پتہ نہ لگے تے میرا ویرا میریاں نگاہاں وچ رہے نال نال ٹردی رہی کلیجے تے ہاتھ رکھ کے سوچ دیے کوئی مگرمچھ میرے ویرے نو کھا نہ جاوے کوئی مچھی میرے ویرے نو کھا نہ جاوے کدرے میرے ویر دا صندوق ٹوٹ کے میرا ویر ڈوب نہ جاوے کدرے دریا دیاں منظور لہراں میرے ویرے نو بہا کے دور نہ لے جان کدرے سپاہی فرعون آ کے میرے ویرے نو شہید نہ کر دے وے حضرت موسیٰ دی بہن نال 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 تے حضرت موسیٰ علیہ السلام دا صندوق چا بابیو پھر فرعون دے دربار اچ پہنچ گیا اللہ دی قدرت مسکرا کے کہن دیئے فرعون تم بڑے بندو بست کیتے کہ موسیٰ دنیا تے نہ آباد رہو لیکن ویکھ لے ساٹی تدبیر بھی موسیٰ نو تیرے محل اچ تیری چولی اچ پال کے بڑا نہ کریے تے سانو رب کنے کہنا ہے میں قربان تی نثار جاما حضرت موسیٰ علیہ السلام نو بی بی آسیہ بنت مزاحم نے اٹھا لیا ان پاک فرعون دی ایمان والی بی بی سن اسے چھوٹی جی ایک وضاحت کر جیما قبلہ میں چونکہ صرف پہن دا کردار عرض کر رہے ہیں ورنہ یہ تقریر 4 حصیاں چ حضرت موسیٰ علیہ السلام دا قصہ یا 6 حصیاں چ میرا خیال انٹرنیٹ تے میری تقریر موجود ہے تسی اتھو جا کے علاوہ جہی تفصیل ود ڈیٹیلز تمام خطابات سماعت کر سکتے ہو ایتھے مختصراً دس دئیے آسیہ بنت مزاحم نے جدوں اللہ دا نام لے کے صندوق کھولیا نہ ویکھیا ایک بچہ ہے بچے نو گود چ لیا نجومیاں نے دسیا سی فرعون دی ایک آسیہ تو علاوہ اور بیوی وچوں ایک اولاد سی ایک بیٹی سی اپاہج سی ہتھاں تو پیراں تو اکھاں تو نجومیاں نے دسیا سی ایک بچہ رڑدا ہویا دریا وچوں جڑی نہر محل وچ اوندی ہے نا دریا وچوں جڑی نہر محل تک اوندی ہے اس نہر وچ رڑدا رڑدا آئے گا او دا لعاب دہن کڈ کے اگر اس بچی دے جسم تے لگایا جائے گا ٹھیک ہو جائے گی حضرت آسیہ نے بچی نو بلایا حضرت موسیٰ دا لعاب دہن نبوت کڈ کے بچی دے جسم تے لایا او منٹوں پہلے پھلی چنگی ہو گئی کلیجے نہ لا کے کہندیاں نے فرعون نو اے بچہ میرا ہو گیا فرعون کہندا چھڈ اینو میں مروانا ہے کیونکہ بچہ کدھرے ہوئی نہ ہوئے جدے بارے چ معبرین نے تعبیر دسی سی آسیہ کہندیاں نے اے او نہیں اے تے میرے کلیجے دی ٹھنڈک بنے گا تیریاں اکھاں دا نور بنے گا حضرت موسیٰ علیہ السلام نو حضرت آسیہ نے پالنا شروع کر دیتا جدو کٹ کے محل دے اندر لے آئیاں چھوٹے چھوٹے سونے کپڑے جلدی جلدی انتظام کر کے پوا دیتے میں قربان جاواں دائیاں نو بلایا گیا تھا کہ دودھ پلان حضرت موسیٰ علیہ السلام دودھ پی نہیں رہے کیویں پیندے ہو اللہ دا نبی پاویں اینا کہ ہووے قبلہ ہندا تے اللہ دا نبی ہے نا اللہ دے حکماں دی تعمیل کردا ہے اللہ دا قرآن نقشہ کھچ رہے ہے سورہ قصص دی آیت نمبر 12 پڑھن لگا وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ ناصحون جنہوں آج دی تقریر پسند آئی ہو بندے مل کے کہن گے سبحان اللہ آج دی تقریر دا عنوان کی ہے بہناں دی عزت بہناں دا مقام بہناں دا فضل بہناں دی فضیلت بہناں اللہ دی رحمت بن کے ویران دے کول آوندیاں نے صدقے جاواں ہن دربار چ جدوں دائیاں آئیاں نا دودھ پلان واسطے اللہ فرماندا ہے اسی حضرت موسیٰ علیہ السلام تے ممنوع کر دیتا دائیاں دا دودھ پینا نہیں پیندے ساریاں دائیاں نے جڑیاں اجرت وچ بہت وڈے منافع لین والیاں وڈا معاوضہ لین والیاں بیبیاں سن جڑیاں دودھ پلاندیاں سن بچیاں نو انہاں دا بھی دودھ حضرت موسیٰ علیہ السلام نے نہیں پیتا انہاں دے وجود ال منہ ہی نہیں کیتا صدقے جاواں
وہ دربار اچنا حضرت موسیٰ دی بہن اوئے ہوئے وہ جڑی صندوق دے نال نال آئی سی نا وہ دربار چاہ کے پیچھے بیٹھی سی کہ ویکھا میرے ویر نال کی ہوندا ہے ہائے ہائے جنہیں تلواراں دی پرواہ نہیں کیتی نیزیاں دی پرواہ نہیں کیتی سپاہ فرعون دی پرواہ نہیں کیتی آکے دربار چ بیٹھی ہے ہاتھ کھڑا کر کے کہندی ہے جے منوں اجازت ہوئے تے میں بھی کو مشورہ دیواں حل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہو ناصحون میں بادشاہ وقت فرعون دے خیر خواہاں دا ایک ایسا خاندان نہ دساں جیڑا ویل وشر فرعون دا بادشاہ دا اس خاندان دی ایک بی بی اگر دودھ پلاوے تے اے بچہ دودھ پی لوے گا انہاں آکھیا بلا حضرت موسیٰ دی بہن اپنی امی نو نال لے آئیاں اونچی آواز سے سبحان اللہ اے سونے رشتے اللہ دا قرآن بیان پیا کر دائی جدوں حضرت موسیٰ پیغمبر دی امی جان آئی اللہ دا نام لے کے دودھ پلانا شروع کیتا اللہ دا قرآن نقشہ کھچ دے 20واں پارہ سورہ قصص دی آیت نمبر 13 اللہ فرماندہ فَرَدَدْنَاهُ إِلَىٰ أُمِّهِ كَيْ تَقَرَّ عَيْنُهَا وَلَا تَحْزَنَ وَلِتَعْلَمَ أَنَّ وَعْدَ اللَّهِ حق ولكن أكثرهم لا يعلمون اچھا خلاصہ یار گل بہت زیادہ دور چلی جائے گی بس کلوز اپ کر کے دے اگے چلن لگا حدیثہ پڑھن لگا صدقے جاواں بہن دا کردار سنیا جے حضرت جناب ام کلثوم دے کہن تے ام موسیٰ آ گئیاں اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا سنا پھر ام موسیٰ حضرت موسیٰ دی بختہ ورماں تینوں کیا سی نا تیرا پتر لوٹا دے مانگے ہن سنا اللہ نے اپنا وعدہ سچا کر وکھایا ہے کہ نہیں وکھایا میں نثار جاواں ایک بہن نے کردار ادا کیتا ماں نو پتر نال ملا دیتا اپنے ویرے دی حفاظت کیتی نگہداشت کیتی فرعون دے سپاہیاں دے فکر نہ کیتی نیزیاں تے مار بھی سکدے سن قتل بھی کر سکدے سن جان بیٹے اللہ دے سپرد کر دیتی زمانے بھر دیاں بلاواں اپنے ول نو لے لیاں اپنے کلیجے تے چلن دی کوشش کیتی حتیٰ کہ جان بھی وار سکدیاں سن اپنے ویرے واسطے میں قربان جاواں تائیں تے پھر میں کہہ رہی ہوں بڑا خوش بخت ہندا جو دعا لیندا بہنا دی دعا لیندا دی بڑا خوش بخت ہندا جو دعا او ویرا جس نو ہر ایک گل پرانی یاد رہندی ہے بیوی دیاں گلاں تانوں سانوں بڑیاں یاد رہنیاں نے تو روٹی کھادی ہے مینوں لگدا ہے تو کل دی روٹی نہیں کھادی طبیعت ٹھیک ہے لیکن بہناں دا پیار اسی بھول جانے ہیں قبلہ میں بیویاں دی عزت کرن والا بندہ ہاں میں کہنا بیوی دی عزت کرو لیکن بہناں دا پیار بھی بھولو نا بیوی نو جویں روز انعام دیندے ہو بھئی اج تو کوفتے بڑے اچھے بنائے اج تو آلو انڈے بڑے اچھے بنائے اج تو کریلے بہت اچھے بنائے او کدی اس طرح بہناں نو بھی انعام دے دیا کرو او گلاں بھول گئیاں تانوں بچپن تو لگ کے جوانی تک کپڑے استری کر کے کنے دیتے نے تانوں یار روٹیاں گرم کر کے کنے دیتیاں نے رات نو 12 1 بجے تک اٹھ کے ویران دا کھانا کون تیار کر دی رہی ہے او ویرا جس نو ہر ایک گل پرانی یاد رہندی ہے محبت کی میں بچپن دی بھلا لیندا بہنا دی بھلا لیندا بہنا دی آباد رہیے اللہ پاک تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے تواڈے والد گرامی نو اللہ بہشتاں وچ اونچا گھر عطا فرمائے مل کے جھوم کے ساریاں نے کہنے بڑا خوش بخت ہندا جو دعا آہا
دعا لیندا آج بھی چپ کر کے بیٹھے رہو تے مرضی والی گل ہے سر اٹھاؤ کہو نا بڑا خوش بخت ہندا جو دعا پچھلے جمعے ساؤنڈ سسٹم روس گیا سی تسی راضی سو اج ساؤنڈ سسٹم راضی ہویا ہے تے تسی ناراض بیٹھے ہو بڑا خوش بخت ہندا جو بہنا دی دعا لیندا خدا بلوں صحیح رحمت بڑا ماجور ہندا ہے جڑا مدرسے دا طالب علم بیٹھے بیٹھے ماجور پر وزن منصور ثلاثی مجرد باب ناصرہ ینصرو وچوں اسم المفعول جنوں اجر دتا گیا ہوگے میں لکھیا ہے خدا بلوں آباد رہیے خدا بلوں صحیح رحمت بڑا ماجور ہندا ہے محبت اپنے دل وچ جو وسا لیندا بہنا دی وسا لیندا بہنا دی بڑا خوش بخت ہندا میں قربان تے نثار جاواں قبلہ سنیوں ذرا بہناں دی فضیلت اور جدوں شادیاں ہو جاندیاں نے اس تو بعد بھی بہناں نال حسن سلوک کریا کرو بہناں دا کی حق ہوندا ہے پراواں اُتے میں قربان جاواں میں حدیث مبارکہ پڑھن لگا صحیح مسلم شریف کتاب الرضا وچوں باب استحباب نکاح البکر اندر 5-6 قبلہ حدیثاں موجود نے اللہ تانوں خوشیاں عطا فرمائے توجہ کریو ذرا اے جڑیاں گلاں نے قبلہ دل دی لوح تے لکھ کے کھڑن والیاں اپنے نال لے کے جائیو ساری تقریر بے شک بلا دے دیو اے حدیث پاک یاد لکھ کے لے جائیو حضرت جابر بن عبداللہ جابر کہندے نے میں شادی کی تھی تزوجت امرأتاً فی عہد رسول اللہ نبی پاک علیہ السلام دے ظاہری پاک زمانے اندر میں شادی کی تھی تے نبی پاک دی خدمت اقدس دی اندر آدھ رہے فلقیت النبی جدو نبی پاک نو ملیا سرکار نے فرمایا اتزوجتا تو شادی کر لی قلت نعم میں آکھیا جی حضور میرا بیاہ ہو گیا میرا نکاح ہو گیا سرکار بیٹے آباد رہو میں تیری مسکراہٹ تو نثار جاواں مصطفیٰ پاک نے زلفاں لہرا کے پوچھیا بکرن ام سیبن کسے کماری لڑکی نال شادی کیتی ہو یا پھر کسی ادھیڑ عمر شوہر دیدہ نال کسی بیوہ یا متعلقہ سیبہ نال شادی کیتی ہو مسکرا کے کہندے نے حضور میں شوہر دیدہ نال وہ دی پہلے بھی شادی ہوئی سی میں ادھیڑ عمر بیوی لے آندی ہے سرکار کائنات نے فرمایا تے کسے جوان سال لڑکی نال کنواری لڑکی نال شادی کردہ تیرا حق کے زندگی تے تیری زندگی چ بہار آندی رونقاں آندیاں ایک دوسرے دے نال تسی زندگی ہنسی خوشی گزار دے محبت کر دے ایک دوسرے دے نال رو کے کہندے نے سرکار میریاں 7 بہناں ایک روایت چے عرض کیتا سونیاں میریاں 9 بہناں اسقلانی لکھ دے نے مطلب ہے دوواں روایتاں تطبیق انج ہو سکتی ہے صحابی کہنے لگا سونیاں میریاں ٹوٹل 9 بہناں دوواں دی میرے باپ نے شادی کی تھی دنیا تو چلے گئے میریاں 7 بہناں ہجے کنواریاں نے مینوں اچھا نہیں لگا اوٹیاں میریاں بہناں ہون اوٹی میری ووٹی ہووے میریاں بہناں نال زیادتی نہ ہووے مقابلہ بازی نہ ہووے میں ایک ادھیڑ عمر نال شادی تاں کیتی ہے تاکہ ماں بن کے میریاں بیٹیاں جیسیاں بہناں نو پال کے وڈیاں کر دے میرے نبی نے جدو اتنی گل سنی زلفاں لہرا کے مسکرا کے فرمایا پھر تو ٹھیک کیتا ہے فبارک اللہ فیکا جا تیرا نبی تینوں دعا دیں دے او بہنوں تے کرم کرن والے آؤ اللہ تینوں برکتاں عطا فرماوے
بلا دو گلاں اس حدیث پاک تو پتہ چلیاں نمبر ایک اپنیاں بہناں واسطے اپنیاں خواہشاں دی قربانی دینا یہ صحابہ کرام جیسے بڑے لوگاں دا طریقہ ہے یہ بڑیاں بڑیاں ہست کمینیاں نو کی پتہ بہن کون ہوندی ہے کمینیاں نو دنیا تے دولتاں دے بھکھیاں نو کی پتہ بہناں دی فضیلت کی ہوندی ہے صحابہ جیسے بڑے دلاں والے بڑے اچھے کرداراں والے لوگاں کولوں پوچھ بہناں نال کی حسن سلوک کری دے پھر دوسری خوشبو اس حدیث پاک چوں اے بھی آئی ہے کہ جیڑا بہناں نال حسن سلوک کردا ہے نا آباد رہو میرے پترو موسٹ ویلکم جی آیا نو او جیڑا مصطفیٰ پاک دی حدیث تا نتیجہ کڈن لگا او جیڑا بہناں تے کرم کماندا ہے نا اللہ دا حبیب چولی اڈ کے او دے واسطے برکت دی دعا فرماندا جنتی جنتی ڈٹ کے یار جنتی جنتی تسی زندہ باد اللہ تانوں زندیاں رکھے حجاکم اللہ تعالیٰ تا دیر توڑا سایہ توڑیاں تیاں دے سیران تے سلامت رکھے قبلہ سر اٹھاؤ جدوں شادیاں ہو جاندیاں نے بندے کہندے نے جی ہن ابو دیاں ذمہ داریاں نے جی ہن دادا بھی آئے گا اپنی بیٹی نو کہندے تیے تیرا جہیز میں بنا رہے ہیں تے تیرے دادا جی تیری پھپھی دا جہیز بنا رہے نے ظالمہ ظلم نہ کریا کر میں حدیث چوں ثابت کرنا ما شادی شدہ عورتاں دے بھی پراماں تے حق ہوندے نے اٹھاؤ صحیح البخاری شریف بارک اللہ فی رزقنا و رزقکم صحیح البخاری شریف کتاب الحج باب الحج علی الرحل دے اندر موجود ہے حدیث نمبر 1518 جدا دل کرے جا کے چیک کر لوے حضرت اماں عائشہ صدیقہ نے سرکار کائنات دی بارگاہ چرز کیتا یا رسول اللہ علیہ السلام اعتمرتم ولم آتمر سونیاں تسی ساریاں نے عمرہ فرما لیا میرا عمرہ شریف رہ گیا سرکار کائنات نے فرمایا عائشہ دا پرا عبد الرحمن بن ابی بکر کتھے وے تو کہنے بس بہن نو بیاہ دیتا تو میری بھی شادی ہو گئی ہن رشتے جدا ہو گئے ہن نویں رشتے بن گئے نا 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 حدیث پڑھ کے ثابت کرن لگا بیاہیاں بہناں دا بھی پراواں تے حق ہوندا مصطفیٰ پاک نے فرمایا عائشہ دا پرا عبد الرحمن بن ابی بکر کتھے وے آقا جی میں ایتھے حاضر ہاں سرکار نے فرمایا انج کر اذهب باختک فاعمرها اپنی بہن عائشہ نو اپنے نال لے جا تے عمرہ کرا کے لے مقام تنعیم تو حضرت عبد الرحمن بن ابی بکر اے پنڈوری گاؤں تو پینسرہ دے قریب تو میرے پتر تشریف لے آئے اللہ پاک تانو آباد رکھے میرے پترو رزقی حلال وچ نزول برکت فرمائے میں قربان تے نثار جاواں انہاں دا ایک بچہ بیمار ہے پانجا راتی انہوں نے فون کیتا سی میں دعا کرنا اللہ اس بچے سمیت جتھے جتھے بیماریاں نے اللہ سب دیاں بیماریاں دور فرمائے اور روحانی جسمانی بیماریاں تو سانو سب مسلمانوں نجات اور رہائی اور آزادی عطا فرمائے سر اٹھاؤ قبلہ وقت تھوڑا رہ گیا تے گلاں میرے کل حجے بھی بہت زیادہ نے جڑیاں میں پڑھ کے لے کے نال لے کے آیا میں قربان جاواں سرور عالم نے فرمایا عبد الرحمن اپنی بہن نو نال لے جا مقام تنعیم تو عمرہ کرا کے لیا فاحقبها علی ناقۃ فاتمرت حضرت عبد الرحمن بن ابی بکر نے اپنی اونٹنی تے بٹھایا اپنی بہن نو اپنے پیچھے تے مقام تنعیم تو جا کے عمرہ کرا کے لے آئے حاضر دماغ بیٹھے ہو سارے بندے پتر جدوں ایک گل جدوں واقعہ پیش آیا حضرت عائشہ جدوں سرکار نال ہندیاں سن جدوں حج فرض ہو چکیا جدوں عمرے والے قوانین آ گئے اور رل کے جاندے سن قبلہ مدینہ شریف تو حضرت اماں عائشہ صدیقہ کنواریاں سن یا سرکار دے نکاح وچ سن سرکار دی ووٹی سن نا تے نبی پاک خود موجود نے لیکن ویکھو کنوں حکم دیتا بھرا نو فرمایا اپنی بہن نو جا عمرہ کرا کے لیا پتہ چلیا بھرا بہنا
جدو تقدیراں جدا کر دیندیاں نے ویائے جاندے نے پھر بھی بھیناں دے حق نہیں جے مک دے بلکہ قبلہ مینوں جرت کر کے کہن دیو بھیناں دا حق دین دا میرے مصطفیٰ پاک نے بار بار حکم دیتا سنن نسائی شریف وچ لکھیا طارق محاربی رضی اللہ عنہ فرماندے نے قدیمنا المدینہ تا اسی مدینہ شریف دے اندر آئے جدو مسجد نبوی وچ آئے نا اسی ویکھیا فاذا رسول اللہ قائم علی المنبر وهو یخطب الناس سرکار کائنات منبر تے کھلوتے نے مسجد نبوی دے اندر صحابہ نو نصیحتاں پہ کر دینے خطبہ پہ دیندے نے تے خطبے وچ فرماندے نے ید المعطی العلیا لوگو اتے والا ہاتھ عطا کرن والا ہاتھ ہندا جے وابدأ بمن تعول امک و اباک و اختک و اخاک ثم ادناک ادناگا اور ساری دنیا دے خزانے لیا کے بیوی بچیاں دے قدمہ چ رکھن والیا مانو ترسانا لیا پرانو ترسانا لیا پہنا پرامانو ترسانا لیا سون کے دا کلمہ پڑی آئی سرکار فرما رہے نے وہ جدوں دیمن لگے اللہ نو راضی کرن واسطے تے یاد رکھی تیری دولت تے تیرے اتے پہلا حق تیری دولت اتے تیرے باپ دائے پھر تیری ماں دائے پھر تیری بہن دائے پھر تیری بہن دا حق ہے بابا جی آباد رہو اللہ پاک خوشیاں صحتاں عطا فرمائے جیوں دے رہو قبلہ تشریف رکھو میں قربان تے نثار جاواں مصطفیٰ کریم فرماندے نے پھر تیرے باپ دا حق آباد رہو اللہ حیاتیاں وچ نزول برکت فرمائے میں نثار جاواں تیری ماں دا حق تیرے باپ دا حق تیری بہن دا حق تیرے پرا دا حق فرمایا پھر قریبی رشتہ داراں دا حق اسی طرح کس الہٰذا قبلہ بیٹھے ہو نا سارے جانے حاضر دماغ بیٹھے ہو نا سر اٹھاؤ اے پہنا دا حق لجپال آمینہ دے لال نے بیان کر کے سنایا بلکہ میں جرت کر کے تقریر نو اگے کھڑا آخری مرحلے وچ آج دی یادگار سب تو یادگار گل سنا کے اپنی پوری تقریر نو یادگار بنا دے وہاں اوہ پہنا مر کے بھی پرامہ تے حق چھڑ دیا نہیں اللہ دی قسم میں گل کولو نہیں کر کے جا رہے ہوں اور پہنا فوت بھی ہو جان پھر بھی اپنے پرامات حق رکھ دیا نے صحیح البخاری شریف حدیث نمبر 6699 یعنی 6699 حضور نبی پاک علیہ السلام دی حدیث میں پوری یاد ہے لیکن وقت میرا مک گیا کلام میں اپنا پڑھنا ہے حضور دی بارگاہ چک بندہ آیا اتا رجل نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک بندہ آیا سرکار دی خدمت اقدس دی اندر آ کے قدم چوم کے عرض کردہ ان اختی قد نظرت انت حجہ سونیا میری پہن نے منت منی سی کہ میں حج کرانگی وَإِنَّهَا مَاتَت تقدیر نے مولتا ہی نہیں دیتیاں حج کرن واسطے اجے جا ہی نہیں سکی تے اللہ پاک دا حکم آگیا فوت ہو گئی حضور ہون کی کریے سن مصطفیٰ پاک نے کی فرمایا سوچ کے دس لو کان علیہا دینن اگر تیری پہن تے کسے بندے دا قرضہ ہندا اکدہ قادیہو کیا تم اپنی پہن دا لیا ہو یا قرضہ ادا کردہ کہندہ جی بسم اللہ سرکار میں ضرور ادا کردہ اپنی پہن نو قرض دے بوجھ تھلیوں ضرور آزاد کردہ سرکار نے فرمایا پھر اے جڑا حج انہیں منت مان کے اپنے اتے لازم کر لیا سی اے اللہ دا قرض او دیتے فقد اللہ پس اللہ دا قرض ادا کرو اے صحابی رسول اللہ دا قرض ادا کر فرض ادا کر اپنا فرض ادا کر اللہ دا قرض ادا کر وَهُوَ أَحَقُّ بِالْقَضَاءِ اللہ سب تو زیادہ اس چیز دا حقدار ہے کہ او دا قرضہ جلدی جلدی ادا کیتا جائے میرے پتروں تے میرے متروں تقریر میری مک گئی پہنا کون ہوں نے میں تازہ گل میرے ذہن چے کچھ دن پہلے صبح سویرے میری بہن نے منو کال کی تھی منو چوک کے کھڈان والی میری بہن منو روٹی پکا کے دین والی میری بہن منو کپڑے تو کے استری کر کے شہزادہ بنا کے باہر بھیجن والی بہن فون کر کے رو رہی سی میں آکھیا پھرے کی ہویا
کہندی ہے ویرے تو خیریت نالے نو میں کیا اللہ دا شکر او دے رسول دے نات خانہ واسطے او دا فضل ہاں ہاں میں خیریت نالا خیر تے آوے پہنے کہندی ہے بس میں ویرے تینو خواب وچ کوئی گڈ کنڈیشن وچ نہیں ویکھیا میں سوچدا رہیا یار پہنا بھی اللہ دی کیسی مخلوق نے خواباں وچ بھی پراواں دیاں مصیبتاں نال لڑدیاں رہندیاں نے خواباں وچ بھی پراواں نو بے قرار ہو کے ویکھدیاں رہندیاں نے میں نثار جاواں مینوں پھر گل یاد آ گئی حضرت یوسف دی بہن دی حضرت جناب یوسف دی بہن گل کتے لکھی ہے امام غزالی علیہ الرحمہ دی تفسیر سورہ یوسف اردو ٹرانسلیشن لاہور تو چھپی ہوئی پیج نمبر 39+40 ہوتے موجود ہے جدوں حضرت یعقوب پیغمبر نے اپنے بیٹیاں دے نال اپنے جگر دے ٹکڑے حضرت یوسف اپنے محبوب پتر نو رخصت کر دیتا جدوں اکھاں تو دور ہو گئے اسی اسنا اندر حضرت یوسف دی بہن زینب ستی ہوئی ہے نام ویکھ زینب قبلہ جے میں حضرت زینب بنت مولا علی دا ذکر نہ کراں میری تقریر ادھوری رہ جائے گی او میرے حسین دی او بہن جنہیں اپنے ویرے تو اپنے دو جگر دے ٹکڑے وار دیتے بہناں کون ہوندیاں نے کوئی کربلا دے کرداراں کولوں سکھے حضرت زینب بنت یعقوب نے خواب وچ ویکھیا کہ میرے پرا اتے پیڑیاں نے پگیاڑاں نے حملہ کر دیتا بے چین ہو کے اٹھیاں دوڑ کے باہر آئیاں بابل دے کلیجے نہ لگ کے کہندیاں نے ابا جان یوسف کتھے وے فرمایا پترا انہوں میں تیرے باقی پراواں نال جنگل وچ شکار واسطے سیر واسطے بھیجیا ہے بہن دیاں چیخاں نکل گئیاں کلیجے نہ لا کے جبیں بوسی کر کے حضرت بابا یعقوب نبی پوچھدے نے تیے کیوں روئی ہے عرض کیتا بابلا جڑا میں خواب ویکھیا ہے اگر وہ سچا ہو گیا ہن تے میں رو رہی ہوں تھوڑی دیر تو بعد تسی بھی روو گے اے پہنا ہوندیاں جے قبلہ پہنا تے پرا نہیں لبدے اے بچہ محمد ہارون راشد منظور صاحب دا ساڑے ویرے دا پتر ساڑا پتیجہ اے دی اے اپنی پھپھو نو نال لے کے ساڑے میرے غریب خانے تھی آیا تے آ کے پتا ایک کم آئے سن تے او مسئلہ پوچھ کے پھر انہاں دی پھپھو نے پتا کی آکھیا کہندی یہ شاہ جی دعا کریو لوکاں دے پرا ہوندے نے میرا تے پرا باپ سی میرا تے باپ سی کہندی یہ پرا میرے باقی بھی سارے چنگے عثمان پتر آباد رہو اللہ زندگی دے متھے تے تینو تادیر چمکدا دمکدا چومر بنا کے سلامت رکھے میں قربان جاواں کہندی یہ میرا پرا تے میرا والد سی انہیں سانو کدی ماں باپ دی کمی دا احساس ہی نہیں ہون دیتا قبلہ قدوں تک اللہ دے بنائے ہوئے رشتیاں نو ٹھکرا ہو گئے آؤ میں اپنے کلام تے تقریر مکان لگا ساری دنیا پھیر کے قبلہ میں کاپی پینسل لے کے حقیقت نو اپنے خامے دے نال کرتاس تے اتارن دی کوشش کی تھی ہے میں لکھئے دل تڑکدا تیوں دیئے اے ہو صدا ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں دل دھڑکدا تیوں دیئے اے ہو صدا ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں آباد رب مسکرا کے ایک باری کہہ دیو ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں ویر لب دے نہیں ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں ویر لب دے نہیں دل دھڑکدا تیوں دیئے اے ہو صدا ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں لوگو جھوٹ نہ میں تھو بلاوے خدا ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں تسی بھی کہنا ہے ویر لب دے
ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں ویر لبدے نہیں اور اے شعر میں اپنی بہن واسطے لکھی ہے تیرے ہاتھ دے پروٹھے میں کھاندا رہیا بہن سیتے تیرے جوڑے پاندا رہیا تیرے ہاتھ دے پروٹھے میں کھاندا رہیا بہن سیتے تیرے جوڑے پاندا رہیا کینے احسان تیرے میں دیواں بھلا ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں دل دھڑک داتے دیئے اے ہو صدا ویر لبدیاں نہیں ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں ویر لبدے نہیں تیتھوں چھوٹا ستنو ستاندہ رہیا پہنے دب کے بڑے تیتھوں کھاندہ رہیا تیتھوں چھوٹا ستنو ستاندہ رہیا پہنے دب کے بڑے تیتھوں کھاندہ رہیا معافی منگدا تیتھوں تیرا پرا ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں کہو نا یار ویر لبدے نہیں پینا لبدیاں نہیں ویر آباد رہیے لب جان دی دنیا دی دولت بڑی جھوٹی عزت بڑی شان و شوکت بڑی لب جان دی دنیا دی دولت بڑی جھوٹی عزت بڑی شان و شوکت بڑی ماں پہ لب دے نہیں جے قسم با خدا ویر لب دے نہیں پہنا میں تو اڈیاں اکھاں دے اتھروانو سلام محبت پیش کرنا مسکرا کے کہہ دو یار اللہ تو آنو بھی سلامت رکھے تو اڈیاں تیاں اور تو اڈیاں پہنا دے نصیب اچھے کرے ہوئے ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں ویر لب دے نہیں ویر لب دے نہیں ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں اکو ماں باپ دی سارے ہندے نے جان اکو ویڑے جم پل کے ہندے جوان اکو ماں باپ دی سارے ہندے نے جان اکو ماں باپ دی سارے ہندے نے جان اکو ویڑے جم پل کے ہندے جوان بخت کر دیں دے ایک دن اچانک جدا ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں ویر لب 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 ویر لب دے نہیں پہنا لب دیاں نہیں مک جان دے نے پلیاں دہا سے جدوں
درد آندے نظر چاراں پاسے جدوں مک جاندے نے جیون دہاسے جدوں درد آندے نظر چاراں پاسے جدوں لیندے ہر دکھ تو بندے نو آکے بچا ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں دل دھڑک دات آن دیئے اے ہو صدا ویر دیاں نہیں ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں کبو نا ویر لب دیاں نہیں ویر لب دے نہیں ویر لب دے نہیں دیاں نہیں ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں ویر لب دے نہیں تینوں دینا کسے نہیں سہارا ظہیر ایمیں لب دا نہ پھر مارا ظہیر تینوں دینا کسے نہیں سہارا ظہیر تینوں دینا کسے نہیں سہارا ظہیر ایمیں لب دا نہ پھر مارا ظہیر میرے کناچ کہہ گئی وگتی ہوا ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں دل دھڑک دات آن دیئے اے ہو صدا دیاں نہیں ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں ویر لب دے نہیں پینا لب دیاں نہیں میں سونیاں جنیاں کچھ گلاں قرآن و سنت وچوں آپ احباب تک پہنچا دیتیاں دعا فرماؤ اللہ پاک ساڑیاں پہناں نو سلامت رکھے جڑیاں میریاں توڑیاں پہناں دنیا تو چلیاں گئیاں اللہ غری کے رحمت فرمائے انتظامیہ مسجد دا قاری صاحب دا اور عبید